امام علی مقام دی بارگاہ دے وچ دو شعر پیش کر کے تے علی علی کرا کے اجازت. اس تو پہلے میاں صاحب دے دو کلام انہوں نے فرمایا, دو شعر میاں صاحب دے پیش کر رہے ہیں. نسبتی محفل ہے, سارے مرشد والے بیٹھے ہو, جڑا جڑا مرشد والا ہاتھ بلند کر کے بولے سبحان اللہ. جڑے اپنے مرشد کو چھڈ دیندے رہے انہاں دا کی حال ہوندا, بلند آواز نال بولو سبحان اللہ. جڑے مرشد دا در چھڈ دیندے رہے, در مرشد دا اور اے بگیا جو جیڑی بکری جڑوں نکلی اور اے بگیا جو. اور آخر تے دو شعر علی مقام دی بارگاہ وچ پیش کر کے علی علی کر کے اجازت. ایک کلام